Yeah, the mood check my bitch. Sir, I was going to go to the bathroom. I was going to go to the bathroom. دوبن پاکی پر پولیس ریشن اتے دوس اک پولیس انکل تے می دوم نو می دوم بگاس کی گیم سو دی ہے نی می اور سترا می بیگ دو پاک نہ بیگ پانے دوم چکو بد می نے بیگ کی سو تے خبر کے لیک ویک چار نے بس می نو وچھی نی ات کہاں می نو وچھ نہ کہاں ائے